حضرات گرامی، اج تو سن 6 ہجری دا بیان شروع کر رہے ہیں۔ ہجرت دا 6واں سال، مجموعی طور تے نبوت دا 19واں سال، اور سید عالم صلی اللہ علیہ وسلم دی عمر شریف اس ویلے 58 برس سی۔ سن 6 ہجری دا سب تو اہم واقعہ بیعت رضوان ہے، جس دا اس آیہ مبارکہ وچ اللہ تعالیٰ نے ذکر فرمایا۔ ارشاد ہویا لقد رضی اللہ عن المؤمنین، بلا شبہ اللہ راضی ہو گیا مومنہ دے نال، اذ یبایعونک تحت الشجرۃ، جس ویلے وہ بیعت کر رہے سن اے حبیب تہاڈی درخت دے تھلے۔ فعلم ما فی قلوبہم، تے جو کچھ انہاں دے دلاں وچ سی اس نو اللہ نے معلوم کر لیا سی۔ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ، پھر اللہ تعالیٰ نے انہاں دے اتے سکینت یعنی سکون نازل فرمایا۔ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا، اور انہاں نو ایک قریبی فتح عطا فرمائی۔ تفصیل اس دی اسی بیان کریں گے، چونکہ یہ سرکار نے جو صحابہ کو بیعت لئی سی، یہ درخت دے تھلے بہ کے لئی سی، اس لیے اللہ تعالیٰ نے فرمایا کہ درخت دے تھلے جدوں وہ تہاڈی بیعت کر رہے سن، اللہ انہاں نال راضی ہو گیا۔ تے انہاں دے دلاں وچ کی سی؟ فرمایا جو بھی دلاں وچ سی رب نے معلوم کر لیا سی، تاں تے اللہ راضی ہویا۔ اسی کہنے ہاں اج دے دور وچ جڑے لوگ صحابہ کرام نو برا بھلا کہندے نے اور صحابہ کبار دے بارے گستاخیاں کردے نے، بے ادبیاں کردے نے، کیا اج دے دور وچ اج دے مسلماناں نو اللہ نالوں علم ود کے ہو گیا؟ اللہ تعالیٰ تے فرما رہا ہے کہ میں انہاں دے دلاں دا حال معلوم کر لیا سی، تے انہاں دے دلاں نو ستھرا پایا، سچا پایا، اخلاص تے مبنی پایا، تے تاں تے اللہ راضی ہو گیا۔ فرمایا اللہ راضی ہو گیا انہاں مومنہ دے نال جڑے درخت دے تھلے تواڈے نال بیعت کر رہے سن، تے رب نے انہاں دے دلاں دا حال معلوم کر لیا سی۔ تو دوستان گرامی، تفصیلی واقعہ اس طرح ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم 1400 صحابہ نو نال لے کے عمرے دی غرض دے نال عمرہ کرن واسطے مکہ تشریف لے گئے، مکہ روانہ ہوئے۔ ابو بکر یہ دروازہ بند کر دے، جمعے دے ٹائم کھولاں گے۔ 1400 صحابہ نو نال لے کے سرکار عمرے دی غرض دے نال مکہ مکرمہ روانہ ہوئے۔ جدوں حدیبیہ دے نیڑے ایک جگہ سی سنیت المرار، جدوں اوتھے پہنچے تو سرکار جس ڈاچی تے سوار سن
نا سی اوندا کسوا، آپ دی او ناکا آپ دی ڈاچی کسوا بیٹھ گئی اور بڑی کوشش کیتی کہ اس ڈاچی نو اٹھایا جائے اور اگے سفر کیتا جائے، لیکن کوشش دے باوجود کسوا ڈاچی نہیں اٹھی۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کسوا خود نہیں رکی تے نہ ہی اس دا رکنا اس دی عادت ہے، بلکہ خدائے حابس الفیل، وہ خدا جس نے ہاتھیاں دا منہ موڑ دیتا سی، فرمایا اس خدا نے میری اس کسوا نو بھی روک دیتا ہے۔ اور پھر حضور دا جاسوس خبر لے کے آیا کہ مکہ دے لوگ اپنے حلیف قبیلیاں نو نال لے کے، جنہاں نال معاہدے کیتے ہوئے سن قبیلیاں نال، تو مکہ والے اپنے دوست قبیلیاں نو نال لے کے مکہ دے باہر ایک جگہ ہے جس دا نام ہے بلدہ، اس بلدہ دے مقام تے سارے جمع نے، اور انہوں نے تہیہ کیتا ہویا ہے کہ کسے صورت بھی مسلماناں نو مکے دے اندر داخل نہیں ہون دینا، جنگ کرنی پئی تے کران گے لیکن مسلماناں نو مکے وچ داخل نہیں ہون دیاں گے۔ بس یہی وجہ سی اس کسوا ڈاچی دا اس جگہ تے رک جانا۔ اجے مکہ شریف 9 کلومیٹر تقریباً باقی سی، 9 میل یا 9 کلومیٹر، 9 میل اجے سفر باقی سے۔ چنانچہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حدیبیہ دے مقام تے 7 دن قیام فرمایا۔ پانی دی کمی سی، صرف ایک لوٹے وچ تھوڑا جا پانی سی، تے صحابہ کنے سن؟ 1400۔ ایک روایت 1500 دی بھی ہے، 1400 دی بھی ہے، 1400 صحابہ نال سن تے پانی لوٹے وچ تھوڑا جہا سی۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو مجاہدین نے پانی دی کمی دی شکایت کیتی، حضور نے اس لوٹے وچ ہاتھ رکھ دیتا، بس وہ ہاتھ رکھنا سی کہ مبارک انگلیاں دے وچوں پانی جوش مار کے نکلیا۔ بخاری شریف دے الفاظ نے یفور الماء من بین اصابعہ، حضور دیاں انگلاں دے وچوں پانی فوارے بن کے پھٹ پیا، جی میں فوارہ ہوندا ہے اس طرح یفور الماء، موجاں مار کے پانی نکلیا۔ اور پانی کتنا ہو گیا؟ حضرت جابر رضی اللہ تعالی عنہ روایت فرماندے نے کہ اس وقت اسی 1500 بندے ساں، مطلب روایت مختلف ہے، 1400 بھی ہے 1500 بھی ہے، تو فرماندے نے اسی 1500 بندے ساں جڑے اس پانی دے نال سیراب ہوئے، یعنی پیتا بھی، وضو بھی کیتا، کسے نو نہان دی حاجت سی اس نے غسل بھی کیتا۔ تو فرماندے نے اللہ دی قسم اگر اسی تے صرف 1500 ساں، اگر تعداد ساڈی 1 لاکھ بھی ہوندی تے اس پانی ساریاں نو کفایت کر جاندا۔ چنانچہ چونکہ 7 دن قیام کرنا سی، یہ پانی استعمال کر لیا گیا۔ جدو پانی مک گیا، دوبارہ پانی دی ضرورت محسوس ہوئی، نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیبیہ دے مقام تے ایک کھوہ سی، اس کھوہ تے تشریف لے آئے، لیکن اس کنویں دا پانی خشک ہو چکا سی۔ فجالس النبی صلی اللہ علیہ وسلم علی شفیر البئر، نبی کریم صلی اللہ علیہ وسلم اس کھوہ دی منڈیر دے اتے بہ گئے۔
فدعا بمائن، تے وہ پانی منگوایا، فرمایا او کوئی لوٹے وچ پانی رہندا ہے تھوڑا جہا تے لیاؤ، فدعا بمائن، پانی طلب فرمایا، وہ تھوڑا جہا پانی سی انہیں پیش کر دیتا، فمضمضا ومجا فی البئر، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس کھوہ دے وچ وہ پانی منہ وچ لیا تے کرولی کر دیتی۔ فمکثنا غیر بعید، راوی کہندے نے زیادہ دیر نہیں گزری سی کرولی کیتی نو کہ ثم استقبلنا، کہ پانی خوہ اتنا پانی وچ ہو گیا کنویں وچ کہ اسی سیراب ہو گئے۔ یہ تے بخاری شریف دی حدیث ہے کہ کنویں وچ اتنا پانی آ گیا کہ سیراب ہو گئے۔ تے امام احمد بن حنبل دی روایت یہ ہے، وہ فرماندے نے کہ کنویں دا پانی باہر نو ابل پیا، کناریاں تو باہر نکل آیا، اور مجاہدین وچوں جو مجاہد کنویں دے قریب سن وہ اپنی چادر اٹھا کے نسے کہ کتے پانی وچ ڈب نہ جان۔ تو اے اس مقام دے ہوتے سرکار دے معجزے ظاہر ہوئے۔ انبیاء کو ملا معجزہ ایک ایک، ہمارا نبی معجزہ بن کے آیا، جتھے بھی تشریف لے جاندے نے داستانہ رقم کر دیندے نے، معجزات قدم قدم تے معجزات دکھاندے نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہن قریش دی طرفوں حضور دی خدمت وچ سفیر بن کے آیا عروہ بن مسعود، چونکہ انہوں نے پتہ لگ گیا کہ مسلمان مجاہدین جو عمرے دی نیت نال آ رہے سن رستے وچ ٹھہر گئے نے، حدیبیہ دے 9 میل پہلے مکہ شریف تو ٹھہر گئے، لہذا انہوں نے اپنا ایک سفیر بھیجیا قریش مکہ نے، جس کا نام سی عروہ بن مسعود، کہ جاؤ جا کے سن گن لے کے آؤ، معلومات کر کے آؤ کہ مسلمانوں دا کی ارادہ ہے، لڑائی دا ارادہ رکھتے نے، کی ارادہ ہو۔ چنانچہ عروہ بن مسعود اجے انہوں نے اسلام قبول نہیں کیتا سی، بعد وچ جا کے مسلمان ہوئے، اس ویلے تک مشرکاں دے نمائندہ بن کے اور سفیر بن کے آئے۔